مکے مدینے دے وچ ہن ہو کی رہیا جنہاں گلیاں دے وچ اللہ دے حبیب ٹرے جنہاں گلیاں دے وچ میرے آقا مولا نے پاؤں مبارک رکھے صحابہ رکھے سیدہ طیبہ طاہرہ اہل بیت مولا علی سارے پیر رکھے انہاں گلیاں دے وچ اج کی ہو رہا امام مالک تے انہاں گلیاں دے وچ ٹردے نہیں سن یار گلیاں دے نال دیواراں نال لگ لگ کے گھسیٹ گھسیٹ کے ٹردے سن کپڑے پھٹ جاندے سن کسی نے پوچھا نہیں یہ کی کرتے ہو روز ایڈی بڑی گلی ہے تسی دیواراں نال لگ لگ کے ٹردے ہو فرمایا میں اس وجہ تو دیواراں نال لگ کے ٹردا ہی نہ گلیاں دے درمیان وچ اللہ دا حبیب ٹریا ہے مینوں ڈر لگدا ہے کہ ایتھے جتھے رب دے محبوب دے پیر ہیں میرے پاؤں آ گئے میری زندگی دے اعمال ضائع ہو جاؤ امام احمد رضا خان بریلوی گئے مدینے کنڈا لگیا مدینے دا کنڈا کڈ لیا پیر جو ہمیں پیر ہاتھ تے رکھ کے رون لگ پے فرمایا اے خار صحرائے مدینہ پاؤں سے کیا کام تجھے آ میری جان دل میں ہے رستہ تیرا فرمایا اے کنڈیا تیرا کام پیرے نہیں تیرا دل تے ساڈے ایتھے پیر سید جماعت علی شاہ صاحب مدینے گئے تو مدینے کتے نو ویکھیا کہ زخمی سی اپنی پگ تو پھاڑ کے پٹی کر لوگ کہ سید آتے ہو گئے فرمایا دیکھو کہ نسبت کے نام امام حسن پاک میں پوچھا ابا جی کہ مولا علی کہ جناب تم پیار کر دے فرمایا ہاں کرتا کیوں کر دے ہو میں تہاڈا بیٹا ہوں فرمایا نہیں سیدہ دا بیٹا ہوں نہیں حسین دا بھائی ہے نہیں فرمایا تیرے نال پیار اس وجہ تو کردا حضور دا نواسا ہے بس اس وجہ تو نہیں کردا تو میرا پتر ہے فرمایا اس وجہ تو کردا حضور دا نواسا ہے نسبت مصطفی دی وجہ تو تیرے نال پیار کردے آج اسی ہر چیز حضور دی نسبت نال آج مکے مدینے جنہاں گلیاں چ اللہ دے حبیب ٹرے امام مالک انہاں گلیاں ٹردے نہیں سن اپنی سواریاں بھی ساری گھوڑے اٹھ سارے امام شافعی نے دے دیتی ہیں انہوں نے کہا ایک تے رکھ لو سفر واسطے پر میں ایک تے مدینے تو باہر جانا ہی نہیں دوسری گل یہ ہے کہ جنہاں گلے اللہ دے حبیب پیر رکھے تے مالک کتے چڑھ کے پھرے اتنا حیا کیتا سارے وڈیاں اتنا ادب کیتا آج انہاں مدینے دی گلیاں مکے دے گلیاں او ہندوستان دے کنجر آ کے کنسلٹ کر رہے ہیں اوتے فلماں دی شوٹنگ ہو رہی ہے اوتے فلماں بن اور امت مسلمہ خاموش وہ ویکھ رہی ہے جناب کیا ہو گیا علامہ اقبال کہنے کون ہنگامہ ہے آرزو سرد کہ ہے مرد مسلمان کا لہو سرد بتوں کو میری لادینی مبارک کہ ہے آج آتشی اللہ سرد کہنے مبارک ہوئے آج اللہ دے اندر بھی پاور نہیں رہی آج صرف اللہ مست رکھو ذکر و فکر و صبح ہوگا ہی میں اسے پختہ تر کر دو مزاج خان کا ہی میں اسے علامہ اقبال کہنے مسلمان صبح شام اللہ کرو انہوں صلاح الدین ایوبی دی گل نہیں دسنی محمد بن قاسم دے بارے نہیں دسنا انہوں صرف نماز پڑھا روزے رکھوا حج کروا عمرے کروا تلوار دی گل کدی نہیں دسنی نظام دی گل نہیں دسنی سیاست اسلام دی نہیں دسنی